نے آپ سرکار آ کے بھاٹی دروازے دے کول ڈیرا لایا. اے بھٹی قوم جڑے نے انہاں نو ایمانی داتا علی حجویری دی وجہ نال نصیب ہویا ہے. بھٹی لاہور دے اندر وسدے ہوندے سن. بھاٹی دروازے دے نال داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دا جدو شورا ہو گیا چارے پاسے آپ سرکار دی شہرت پھیل گئی. لاہور دے لوگ اکٹھے ہو کیا ہے داتا علی حجویری دے کول آ کے داتا صاحب نو آندے نے اس بھاٹی دروازے دا نام حجویری دروازہ ہونا چاہیے. داتا علی حجویری دے نام تو وہ آپ سرکار نے منع نہ فرمایا انہاں حجویری دروازہ رکھ دیتا. بھٹی سارے اکٹھے ہو کیا ہے داتا صاحب دے کول آ کے آندے نے بابا تو کون نے اپنے نا تے دروازے دا نا رکھن والا ایتھے تے ساڈی قوم کھتری سن اودوں تک داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے انہاں نو بھی منع نہیں فرمایا. فرمایا جاؤ تسی اپنے دروازے دا نام اپنے نا تے رکھ لو. انہاں پھر بھاٹی دروازہ اوندا نام دوبارہ رکھیا. جدو داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ دے کول آئے نے آپ سرکار نے ایک واری نگاہ چاہ کے جو ویکھیا ہے سارے بھٹیاں نو رسول اللہ دا غلام بنا چھڑیا وے.